إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب زدني علما رب زدني علما رب زدني علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا جنہاں نے اللہ اور او دے نبی اور اس نبی دے صحابہ دے رستے نو چھوڑ دیتا ما تبین لہ الہدی ویتبع غیر سبیل المؤمنین
جنہ لوکاں نے ہدایت والا رستہ میرے محبوب پیغمبر تے اللہ اور میرے نبی دے صحابہ دے رستے نو چھڈیا، نوَلِّهِ ما تولا، اللہ الرحمان انہاں نو اسے حالت دے اندر ہی پھیر دیندے نے، وَنُصْلِهِ جہنم، انہاں لوکاں واسطے جہنم وساعت مسیرا، جڑا برا ٹھکانہ ہے، بری جگہ ہے۔ برادران اسلام، بالکل ہلکی آواز کھول، بالکل نال ماڑی جی صرف اشارہ ہے، بالکل مختصر حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوون۔ حضرات محترم، جس طرح کے ذو الحج دا مہینہ اپنے اختتام دی طرف رواں دویں، اور محرم الحرام دی آمد ہے، ایسے مہینے نے کہ جنہ مہینیاں دے نال ایسیاں معزز شخصیات دیاں یاداں تازہ ہوندی ہیں کہ سن والے ایمان والے آندے ایمان تازہ ہو جاندے نے۔ آؤ میں ایک ہستی پاک دا ذکر کرنا چاہنا کہ جیڑے جیڑے دن جا رہے نے ذو الحج دے آخری ایام، انہاں دناں دے اندر زخمی ہونا اور یکم محرم نو اس کائنات نو چھوڑ کے آخرت والی زندگی دے اندر حاضر ہو جانا، کیونکہ معاشرے دے اندر کئی ایسے لوگ جڑے دشمنان صحابہ کہ جنہ زندگی دے ہر موڑ تے ذہن سوچ اور مشن ہی ایسا اپنائے ہیں کہ سانو ایسیاں خوبیاں اور ایسیاں کمیاں کمزوریاں صحابہ کرام وچوں نظر آن کہ جدے نال اسی صحابہ تے تنقید کر کے دین اسلام دی مخالفت واضح طور تے کر سکیے، کیونکہ جے اگر بندہ نظر مارد ہے، میں تے کہا کرنا اللہ دے قرآن نو جے میں دیکھنا تے قرآن تے گواہ صحابہ نظر آمدے نے، جے اگر میں سونے پیغمبر دی نبوت نو دیکھنا تے گواہی دین والے صحابہ نظر آندے نے، میرے نبی دا مکے دی اندر زندگی دے ایام گزارن دے نظر آندے نے تے پیغمبر دے صحابہ گواہ نظر آندے نے، جے میرے آقا مکے تو ہجرت کر کے مدینہ منورہ دی طرف سفر فرمایا ہے تے او دے گواہ بھی صحابہ نظر آندے نے، جے میں احد تے نظر مارنا صحابہ دیاں قربانیاں تے گواہیاں صحابہ دیاں نظر آندیاں نے، جے میں بدر دے مقام تے نظر مارنا، احد دیکھنا، بدر دیکھنا، حنین دیکھنا، تبوک دیکھنا، اور میرے پیغمبر دی خوشی اور غمی دے لمحات دیکھنا، میرے آقا دا میں اگر آقا دا لڑکپن دیکھنا، آقا دا جوانی دے ایام دیکھنا، بڑھاپے دی زندگی دے دن دیکھنا، تے منو سونے پیغمبر دے صحابہ ہی گواہیاں دین والے نظر آمدے نے کہ میرے پیغمبر نے بچپنا کے سمداد نال گزارے ہے، میرے محبوب نے لڑکپن کے سمداد نال گزارے ہے، میرے آقا نے جوانیاں کے سمداد نال گزاری ہیں، میرے آقا نے محرم تے ذو الحج کے سمداد نال گزارے ہے،
میرے آقا علیہ السلام نے نماز کے سمداد نال ادا فرمائی، میرے آقا کے سمداز دے نال جمعہ دا خطبہ ارشاد فرمایا، میرے پیغمبر علیہ السلام نے عید دی نماز پڑھائی تے کس سمداد نال پڑھائی؟ قربانی دے جانور ذبح کیتے، ذبح کرم دا ول تے طریقہ، میرے پیغمبر علیہ السلام دا لیٹم دا طریقہ، میرے پیغمبر دے بیدار ہون دا طریقہ، میرے پیغمبر دے سفر کرم دا طریقہ، میرے پیغمبر علیہ السلام دے سفر دے دوران نماز ادا کرم دا طریقہ، دوران سفر شریعت دیاں رخصتاں کس سمداد نال اللہ نے بیان فرمائی ہیں، اس دا طریقہ، رمضان مبارک دے روزیاں دا رکھنا اس دا انداز اور طریقہ۔ میں تے کہنا میرے پیغمبر دی ابتدا دے پہلے دن تو لے کے اور 63 سال دی زندگی دا ایک لمحہ ایسا نہیں، ایک پہلو ایسا نہیں، ایک دن ایسا نہیں، ایک رات ایسی نہیں، ایک کڑی ایسی نہیں کہ جیسا گڑی دی گواہی میرے پیغمبر دے صحابہ نہ دیتی ہوئے۔ آج اگر اسی دنیا تے مخالفین دے دوران اندر درمیان اندر اگر کسے ایک اپنے مخالف دی نفی کرنی ہوندی ہے عدالت دی اندر جج دے سامنے او دا جڑا گواہ ہوندا ہے، گواہ نو کمزور کریے، پوری دنیا بھی ویکھ لوے نا فلاں بندہ چور ہے، فلاں بندی اندر کمی ہے، لیکن جڑا گواہی دین والا جج دے سامنے اگر گواہی دین والے نو اسی ناکام کر دیاں گے تے کیس دا کوئی کھاتا نہیں رہندا۔ اسی واسطے میں اپنے اللہ دی قدرت و قربان چاہواں، اللہ نے اپنے پیغمبر علیہ السلام دے صحابہ کرام دے امام دا دفاع مختلف انداز نال فرمایا ہے، بلکہ ایسی شکل اختیار فرمائی ہے۔ اللہ فرماندے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ پھر کہو سبحان اللہ، جنہ صحابہ نال پیارے اونی اچھی آواز نال کہو ہاں سبحان اللہ۔ اللہ اکبر، آئیے غور کیجئے، توجہ کرے آجے۔ اللہ فرماندے نے جنہ لوکاں نے میرا تے میرے نبی دا راہ چھڑ دیتا ہے، میرے نبی دے صحابہ ایمان والے مومنہ دا رستہ چھڑ دیتا ہے، نوَلِّهِ مَا تَوَلَّىٰ میں انہاں نو اسے حال اندر پھیر دینا ماں۔ پھر میرے کلمہ پڑھ والے مسلمان ویرو، انہوں ضمناً قرآن دی ایتے تیدیاں چند باتاں میرے ذہن چاہیاں میں گزارش کر دواں تاکہ نال نال بندے دی عقیدے دی اصلاح ہو جائے۔ ہن جڑے ایسے رافضی قسم دے بے ایمان لوگ نے جڑے میرے عمر میرے پیغمبر علیہ السلام دے سورے نے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ انہاں تے تنقید کرنے والے میرے نبی دے پروانے تے تنقید کر دینے اور اپنیاں نظروں نے جیڑیاں نے گھوڑیاں دے ذریعے حل کران دیاں مشکلاں حل کران دی کوشش کر دینے، غادی آباد علم دے ذریعے کوشش کر دینے۔ پھر کئی یار ہے جڑا پنجے کر کچھ نہیں سکدا، گھوڑا کر کچھ نہیں سکدا، اے ستو کی والے ہوتی اگوں آواز کی ہوندی ہے، اے جی حضرت صاحب جے ہوندا کچھ نہیں میرا پتر نو پھانسی دا حکم ہو گیا سی، میں آکیا سی میں غازی آباد دا علم گھر اندر لاواں گا، میرا پتر بری ہو جائے تے بری ہو گیا ہے۔ ایک ویکھ لینا جڑا تیرا میرا عقیدہ بھی کمزور ہویا ہے کہ سمداز دے نال ساڈے تے کوئی پریشانی آئی ہے، ساڈے تے کوئی دکھ میں نہ سارے دکھ اپنی جگہ نے، اب بندے دا اپنا ہاتھ وے اپنا ہاتھ 5 انگلاں نے۔ کئی لوگ ایسے نے جنہ دے اے جڑے ناخنا دے نال ماس اکھڑ جاندے
جاندا ہے اے ماس انج پھٹدا ہے انہاں نوں تکلیف تے درد ہوندی ہے انہاں نوں ویکھیے نا انہاں اپنی انگلاں تے چھلے پائے ہوئے نے اگر پوچھئے جناب چھلا کیوں حاجی جی پایا جے اوے جوانا چھلا کیوں پایائی اوے نمازیا چھلا کیوں پایائی اگوں آکھدے نے حضرت جی تانوں کی پتہ ہے میں بڑیاں دعائیاں لائیاں نے میں بڑے اپنے علاج کرائے نے لیکن میرے ہتھاں دا ماس اکھڑدا تکلیف بڑی ہوندی ہے پٹھے وڈنا تکلیف ہوندی ہے تاراں چونا تکلیف ہوندی ہے اور میں کم کرنا تکلیف ہوندی ہے میں جدوں دا چھلا پایا ہے ادوں دے میرے ہاتھ درست نے میرا ماس اکھڑن تو بعد آ گیا ہے او میرے ویر تیرے آندے نے اس چھلے دی برکت دے نال میرا ہاتھ ٹھیک ہے اے اللہ دی قسم دے کدے قرآن سمجھ کے پڑھ لئیے ایت عقیدہ شیعہ والا جے ایت عقیدہ رافضیاں والا ہے ایت مشن رافضیاں والا ہے اسی کئیاں وہابیاں نے بھی ایک کم کر لے اسی کئیاں حنفیاں نے بھی ایک کم کر لے پھر جی کم کیویں ہو جاندا ہے اوے پھر کم کیویں ہو گیا ہے اوے آ تینوں میں دساں قرآن نے دسے ہے اللہ فرماندے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ ما تبین له الہدى ویتبع غیر سبیل المؤمنین نولہ ما تولا اس بات اندر شک نہیں بندے تے دکھ آ جاندے نے اللہ دی قسم ہے کتے بندہ اپنے ماپیوں دی وجہ تو دکھی ہو جاندا ہے کتے کائنات دی اندر انسان جیڑا ہے اپنی اولاد تو دکھی ہو جاندا ہے کتے انسان جیڑا ہے اپنی بیوی تو دکھی ہو جاندا ہے کتے انسان جیڑا ہے اپنی بیماری تو دکھی ہو جاندا ہے پھر حالات دا ستایا بندہ پریشانی دا ستایا بندہ مصیبتاں دا ماریا بندہ لوگ آندے نے یار فلاں بندے کول چلا جا اوتھے کہ بابا جی رہندے نے تے بڑا ڈاڈا تویز دیندے نے تیرے سارے دکھ کی خوشی چ بدل جان گے اے جی میں تویز لے آندا تے میرے تے خوشحالی آ گئی ہے میرے ویرو اللہ دے قرآن نے فیصلہ فرمایا ہے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا جیدہ دل لینا اللہ قرآن دی ایت والا عقیدہ عطا کرے پھر کو وہ سبحان اللہ اللہ فرماندے نے جیڑے بندے نے ذہن بنا لے آوے کہ آ تویز دے ذریعے ایدی تشریح کرنا وا غور کرے آجے ایدے ذریعے دکھ حل ہویا ہے فلاں بابے کل جام دے ذریعے حل ہویا ہے ہاتھ تے چھلا پام نال مسئلہ حل ہویا ہے اور میرے جسم تے گھٹ چ درد ہے کسے کواری بچی کلو تاگا بنم دے نال ہے مسئلہ حل ہویا ہے اللہ فرماندے نے نوَلِّهِ مَا تَوَلَّىٰ اسی انہوں اسے حالت اندری پھیر دینے اسی انہوں تویز دے ذریعے یو دے ذہن نو بدلنے کہ ہن تویز لے کے آیا ہے ایدے تو بعد میں وینا وا انہیں یقین تویز تے کیتا ہے جا میرے تے کیتا ہے انہیں تویز چھلے تے کیتا ہے تاگے تے کیتا ہے کڑے تے کیتا ہے جا میرے تے کیتا ہے تے جے او دے تے کر لیا نا چھلا آیا تے انج ہویا ہے تویز آیا تے انج ہویا ہے بابے دی کلمات چلے نے تے انج ہویا ہے اللہ فرماندے نے وَنُصْلِهِ جَهَنَّمَ اینا لوکاں واسطے تے میں جہنم نو تیار کیتا ہے ہن اسی اپنے گریبان اندر دیکھئے میں غیر دی بات نہیں کردا کسے دیوبندی دی شیعہ دی حنفی دی گل نہیں کردا میں کئی ایسے وہابی اپنی گناہگار اکھاں نال ویکھے نے چھلے پاندے نے تے اس غرض تے اس نیت نہ پاندے نے بلڈ پریشر نہیں کٹ دا میں کئی وہابی دیکھے نے تویز بن دے غیرانوں تے گلاں کرنی آسان نے کدے اپنی منجی تھلے بھی ڈانگ پھیریے
حضرات آئیے اس تو آگے بڑھیے جنہ لوکاں میرے نبی دا راہ چھڑیا وے اللہ نے اسے حالت اندری انہاں نو پھیر چھڑیا ہے انہاں دیاں نشتہ مراداں بابیاں دے ذریعے کلیئر کر کے تے اللہ ویکھنے چاندے نے اللہ دی قسم ہے جنہ ممکن ہے میں اس شعبے نو جاننا وا میری 33 سال دے قریب تقریباً غالباً عمر ہے میں اپنی عمر دی اندر بچپن تو لے کے اینا شوق مینوں دین دا پڑھن دا نہیں سی بچپن دے اندر جنہ جنات دے نال اٹیچمنٹ دا سی بچپن تو لے کے تے اینا چیزاں دے اندر داخل ہویاں ایدی مہارت نو دیکھے ہے اینو پڑھ کے دیکھے ہے اینو پڑھ کے دیکھے ہے پریکٹیکل کر کے دیکھے آئے اے جڑیاں چیزاں جے انسان نو گمراہ کر کے رکھ دیندیاں جے آؤ میں جڑی ہستی دا ذکر خیر کرنا چاہنا قوم نے جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ اللہ پاک نے ایسی عظمتاں دے نال نوازے ہے اور میں تے اے ہی کہاں گا اگر بندہ جا آسمان والا منہ کر کے تھک دے آسمان دا بگڑنا کچھ نہیں بندے دا اپنا چہرہ ہی گندا ہونا ہے آسمان نو کچھ نہیں ہونا تے میرے عمر نو جیڑیاں اللہ نے عزتاں عطا فرمائیاں نے میرے عمر نو جیڑے شان اللہ نے عطا فرمائے نے او دے اندر کسے موقع تے بھی کمی ہو ہی نہیں سکدی میں تینو دساں کون میرے عمر نے اللہ دی نظر اندر شان کیے میرے نبی دی نظر اندر شان کیے صحابہ دی نظر اندر شان کیے میرے پیغمبر دے اہل بیت دی نظر اندر شان تے مقام کیے میں قربان جاواں ایک بندہ جیڑا یہودی ہے یہودی انہاں نے آکھیا جی اسی اللہ تے ایمان لے کے آواں گے اسی اللہ تے ایمان لے آواں گے پر اسی جبریل تے ایمان لے کے نہیں آونا اساں جبریل تے ایمان نہیں لے آونا جبریل تے ایمان کیوں نہیں لے آونا جبریل ہووے جیڑے ساڈے پہلیاں قوماں تے اللہ دی طرفوں عذاب لے کے آیا کر دے سن اس واسطے جبریل تے اساں ایمان نے لے آنا میرے عمر فرمان دے نے سن لو پھر جہان والے ہو جیڑا بندہ جبریل دا دشمن ہے میرے نزدیک کو میرے رحمان دا بھی دشمن ہے جیڑا جبریل دا تے میکائیل دا دشمن ہے او سمجھ لو بندہ میرے نبی دا بھی دشمن ہے صحاب میرے نبی دا بھی دشمن ہے رسولاں دا دشمن ہے اور میرے عمر نے گل کیتی ہے آسمان تو اللہ نو جملہ انہا پیارا لگ گئے میرے اللہ نے قرآن نازل فرمایا ہے اللہ فرماندے نے قل من کان عدوا لجبریل فإنه نزله على قلبك بإذن الله مصدقا لما بين يديه وهدى وبشرى للمؤمنين اللہ نے جدو نبی حضرت عمر رضی اللہ تعالیٰ انہوں نے گل کیتی ہے اللہ نے آسمان تو قرآن نازل کر کے اعلان فرمایا ہے اور سونے اعلان کر دیو میرے عمر دی زبان تو جملے نکلے نے اور میرے عمر دی زبان تو الفاظ نکلے نے انہوں میں قرآن دی شکل اندر تو اڈے سینے تے نازل کر کے اعلان کر چھڑے ہے یونی دیر تک تیرا قرآن تے ایمان نہیں مکمل ہوئے گا جنی دیر تک تیرے سینے دی اندر میرے عمر دا پیار نہیں ہوئے گا میرے عمر دی محبت نہیں ہوئے گی میرے عمر دی عقیدت نہیں ہوئے گی اعلان کی کیتا ہے فرمایا من کان عدوا للہ عدوا للہ وملائکتہ ورسلہ وجبریل ومیکائیل فإن اللہ عدوا للکافرین اللہ فرماندے نے او میرا بھی دشمن ہے او فرشتیاں دا بھی دشمن ہے او رسولاں دا بھی دشمن تے جبریل تے میکائیل دا بھی دشمن ہے ویکھ لو اللہ دی نظر اندر شان کی ہے اللہ دی نظر اندر مقام کی ہے ایک اور میں قرآن دی اے سناواں تے اگے چلاں میرے عمر فرماندے نے آقا جی شراب پیتی جاندی ہے شراب دی حالت دی اندر بندے نو اپنے ہوش و حواس
ही कायम नहीं रहिंदे, बंदे दे अपने हवास ही कायम नहीं रहिंदे। अगर तुहाड़ियां इजाजतां होवन ते शराब नूं हराम कर दिता जाए, और सत्तो की वाले अपना किरदार अदा करया करो। अल्लाह दी कसम है, जिस बाप दे इलम अंदर होवे मेरे बेटे दी शादी है ते मेरे बेटे दे यारां दोस्तां शराब दा इंतजाम कीता है, अगर बाप अपने बेटे नूं नहीं रोकदा नहीं समझांदा, अल्लाह जानदा कल क़यामत नूं अल्लाह दी अदालत च मुजरम होएगा। मैं कहना वा बजुर्गो मैनू जरा दसो ते सही ना, एक बाबा कह दवे पुत्रा अगर जे तू गैर शरी काम कीते ते मैं बरात नाल नहीं जाना, तेरी मां ने नहीं जाना। केड़ा ऐसा पुत्र है जेड़ा मापियां नूं छड़ के ते खुद निकाह वास्ते चला जाए? ऐ तेरियां मेरियां नरमियां ने, तेरे मेरे अंदर कमी है। सोच लिया करके तेरे दिल अंदर मेरे उम्र दा प्यार नहीं, तेरे दिल अंदर मेरे उम्र दी मोहब्बत नहीं। मेरे उम्र ने इधर मेरे नबी नू मशवरा दिता है, आसमान तो कुरान नाज़िल होया है। अल्लाह फरमांदे ने या अय्युहल्लज़ीना आमनू इन्नमल खमरु वल मैसिरु वल अंसाब वल अज़लाम रिजसुम मिन रिजसुम मिन अमलि शैतान फजतनिबूहु लअल्लकुम तुफलिहून। अल्लाह फरमाते ने आ लोगो ईमान वालियो शराब हराम कर छड़िए। ओए वज्जा डंका इस्लाम दा जग अंदर, वज्जा डंका इस्लाम दा जग अंदर। कुफर शिरक वाले खंभ तोड़ दिते, जेड़े खानदानी बुत पूजदे सन मुंह उन्हां दे कुफर थी मोड़ दिते। होया खात्मा चूहे ते चोरियां दा, मड़के पन शराब दे रोड़ दिते। होया अमन अमान नसी विच दुनिया, रिश्ते अल्लाह दे नाल जिदों जोड़ दिते। अज जेड़ा उठदा है कोई हुकूमत ते तनकीद, कोई दूसरे ते तनकीद, कोई तीसरे ते तनकीद। कदे अपने गिरबान अंदर जा करके नहीं वेखिया कि साडा रब नाल किन्ना कु ताल्लुक है, असी रब दे किन्ना कु करीब हां, असी आका दे किन्ने कु करीब हां। ते आका दी गल ही उठो सईयो नहीं पढ़ो दरूद हजरत, शुक्र करया करो अल्लाह दा। अल्लाह ने सानू इस नबी दा उम्मती बनाया है। उठो सईयो नहीं पढ़ो दरूद हजरत, जिस दसे आरा इस्लाम वाला नेता पूजनी सी असी काओ माता, भुलिया रहना सी रा कुरान वाला, नाले पूजना सी असां ते ओतेआनू, नाम जपना सी राम राम वाला। अल्लाह पाक दा बहुत एहसान होया इस उम्मत ते खैरुल इनाम वाला। वाह मैं कुर्बान जावा कौन मेरे उम्र ने, कौन मेरे उम्र ने किनियां आजमतां दे मालक ने, किनियां आजमतां दे मालक ते किनियां शाना वाले। एक अद्धी बात करां ते शहादत दे चंद जुमले अर्ज करां ते बात नू समेटां। अल्लाह अकबर। तेरा मेरा ईमान अल्लाह दी कसम अज मेरे उम्र वाला नहीं, तेरा मेरा किरदार मेरे उम्र वाला नहीं, तेरियां मेरियां सोचां मेरे उम्र वालियां नहीं, तेरा मेरा मिशन मेरे उम्र वाला नहीं। आना सी इस कदर अपने अंदर अपने हाथों के जरिए अमली तौर पर प्यारे उम्र की तरह इस्तेमाल करिए, ज़बाना प्यारे उम्र की तरह बयान करिए, अखां प्यारे उम्र की तरह इस्तेमाल करिए, दिल दिमाग अपने उम्र की तरह इस्तेमाल करिए। अगला मुखालफ खुद मुतासर हो के मनन वास्ते अपने सीने नाल मेरे उम्र के इमाम नू लगा लवे। आइए गौर कीजिए, मेरे उम्र रज़ी अल्लाह तआला अन्हो बैतुल्लाह दा तवाफ पे कर देने, इंज तवाफ कर दियां ओ मेरे कलमा पढ़न वाले मुसलमान, मैं हथ बन के अर्ज करांगा, ना सोचिया करो अपने रिश्तेदारां नू, ना सोचिया करो अपनियां बरादरियां नू। अल्लाह दी कसम अज जिंदगी दे साह मुक गए। मैं ते वेखिया इन्ना भी यकीन नहीं हो कि तेरा सक्का पुत्र भी तेरे वास्ते बख्शिश दी दुआ कर सके।
اس حد تک بھی توقع نہیں کیتی جا سکتی. تیری جمی بیٹی ہے, پتہ نہیں تیری قبر تے جا کے تیرے واسطے دعا دے دو بول ہی بول سکے. آ بارشاں پئیاں نے, کنے کو لوگ جڑے اپنے پرا دنیا تو جان والے آندیاں قبراں ویکھیاں جے. اللہ جاندا میں قبرستاناں دے وزٹ کر کے ویکھے انہاں دناں دے اندر مختلف علاقیاں دے اندر اس قدر حالت جڑی ہے خستہ ہوئی ہے کہ بندہ ویکھن والا خوف زدہ ہو جاندا ہے. تے دنیا تو جان والے نو پتہ ہی نہیں, او دے پتر نو پتہ ہی نہیں میرے باپ دی قبر دی کی حالت بنی ہے, میرے بیٹے دی قبر دی کی حالت بنی ہے, میری ماں دی قبر دی کی حالت بنی ہے. پھر میرے ویرا جنہ اولاداں دی خاطر سود دا کاروبار کیتا جاندا ہے, جنہ اولاداں دی خاطر چوریاں کیتیاں جاندیاں ہیں, جنہ اولاداں دی خاطر قرآن و حدیث دی نفی کیتی جاندی ہے. انہاں اولاداں دی وجہ تو قرآن نہ چھڑیا کر, انہاں اولاداں دی وجہ تو میرے نبی دی حدیث نہ چھڑیا کر. میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ مسلک اپنی جگہ نے, جماعتاں اپنی جگہ نے, عقیدے اپنی جگہ نے, سوچاں اپنی جگہ نے, پر میں اپنے عمر دے امام تو قربان جاواں. میں تے جدوں بھی عمر دی سیرت پڑھنا دل اندر تمنا ہوندی ہے اللہ پیارے عمر والا مشن تے او جذبہ دین دا سانو بھی عطا فرما دے. انج تو آپ شروع کیتا ہے تے حجر اسود دے کول آئے نے, حجر اسود مخاطب ہو کے آندے نے اے پتھرا میں عمر جاننا وا تو ایک پتھر میں جاننا وا تو ایک پتھر میں, میرے علم اندر نہ تو فائدہ دے سکنا ہے. میرے ویرا کسے ملنگ دا جیڑا دتا ہویا پتھر نہیں جے, کسے دنیا دے اعلیٰ ترین پہاڑ دا او پتھر نہیں. او کیڑا پتھر ہے؟ جنت دا پتھر جے. جنت وچوں میرے رحمان نے نبی ابراہیم واسطے بھیجے آسی, جنہیں گو والا جیڑا گو والا کم کرم دا سلسلہ رکھے ہے جاری کیتا سی. میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو گو والا جنہیں کم دیتا سی. میرے نبی بیت اللہ تعمیر کر دے سن, انج پتھر رکھے ہے تے ہن اگے پتھر رکھنا ہے. پتھر جیڑا اگے چل پیندا, پھر اگے رکھنا ہے تے اگے چل پیندا, اگے رکھنا ہے تے پھر اگے چل پیندا. او پتھر ہے جنوں کلن والا کوئی پیر نہیں جے, جنوں کلن والا کوئی دنیا دا ملنگ نہیں جے, جنوں بھیجن والا کوئی چودھری تے کوئی ایسا پیر نہیں جدے گل کپڑے کوئی نہیں. انہوں بھیجن والا تے آسمان والا خدا ہے, آن والا تے جنت دے وچوں آن والا ہے. تے حضرت عمر کہندے نے میں جاننا اتنا معزز درخت, اتنا معزز پتھر ہے جیڑا جنت چو آیا ہے, جدے بارے آقا فرماندے نے اس طرح اس پتھر نے قیامت نو گواہی دینی ہے, لوکاں دے حق اندر انہیں سفارش کرنی ہے. دودھ نالو چٹا سی اور اے لوکاں دے خون چوس چوس کے سیاہ ہو گیا ہے. جنہ لوکاں ویکھے اللہ جامدہ لطف ہی وکھرے نے, امداد ہی وکھرے نے. آندے نے میں جاننا وا تو ایک پتھر میں نہ نفع دے سکنا نہ نقصان دے سکنا ہے. میں تینو اس واسطے چومیا کہ تینو کملی والا چوم گیا ہے, تینو کملی والے نے چومیا ہے. اج اسی کہیے عمر نال پیار ہے میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ نال, حقیق پتھر تے اسی او دے نال پیار کریے تے اپنی مشکلاں حل کرن دا سوچیے, اپنے عقیدے دی اصلاح کرنی چاہیے دیئے کہ دنیا جام دا جیڑا مرضی پتھر ہووے نہ نفع دے سکدا ہے نہ نقصان پہنچا سکدا ہے. اے مشم تے عقیدہ سانو ملے ہے تے میرے عمر کولوں ملے آئے. پھر میرے ویرو اتنی عظمتاں دے مالک میرے عمر نے آخری حدیث سناواں تے شہادت دیاں دو باتاں کراں. کون میرے عمر نے مجموع زوادم دروازے حدیث ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد. آقا تے پڑھ لو درود, شرماؤ نہ چکو نہ اپنی ذات دی گل ہے تے مسیت بھی سر تے چک لینے آ. سرکار دا نام آیا تے درود پڑھو جناب محمد. پھر ذرا اونچی آواز نہ پڑھ لو جناب محمد. بہار پیدا ہو جائے ایمان تادہ سست لوگاں دی سستی لہ جائے جناب محمد.
صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام فرماندے نے میرے کول جبریل آئے نے جبریل میرے کول بیٹھے نے میں جبریل کو پوچھیا جبریل دستے صحیح نا میرے عمر دے بارے فرشتیاں دی نظر اندر میرے عمر دا کی شان تے کی مقام ہے میرے جبریل فرماندے نے آقا جی جڑے عمر دی بات کر دے ہو ایدی دنیا دی اندر عزت تے بڑی ہے مقام تے بڑا ہے کیونکہ اے عطا رب نے کیتا ہے منگ تواڈی ہے پسند آسمان والے خدا دیئے کیونکہ میرے نبی دی اے تے دعا سی اللہ دو عمرہ چو ایک عمر دے دے اللہ انہا دونا چو ایک دے دے ایک جڑا ابو جہل سی ایک عمر بن خطاب سن اللہ انہا دونا چو ایک چودری دے دے انہا دونا چو ایک دے دے پھر میں کیوں نہ کہاں منگ میرے پیغمبر دیئے منگ میرے پیغمبر دیئے پسند میرے رحمان دیئے جی میں دنیا تے کوئی بندہ پتر دا رشتہ کر دے نو چنگی لب جائے رشتہ داران دی اندر بیٹھیاں پہن کوے پراوا میں تیرے پتر دا رشتہ کرایا ویکھ لے نو نے تینو آ کے سکھ دیتا ہے آ کے تیری زندگی دے حالات خوشحالی دی اندر بدل چھڑے نے پھر فخر نال کہندی ہے ویرا اے جڑا رشتہ میں تلاش کیتا پسند میں کیتا نکاح تیرے بیٹے نے کیتا پسند میں کیتا ہاں تیری بیوی نے کیتی پسند میں کیتا اور رشتہ ہویا تے تیرے گھر چ خوشحالی آئی تیرے گھر دے اندر رونقاں آئیاں تیرے گھر اندر بہاراں آئیاں تیرے گھر چوں لڑائیاں ختم ہو گئیاں تیرے گھر دے وچ مشکلات پریشانیاں ایدے وائے تے ذریعے نال مک گئیاں اور میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو دنیا تے کوئی معمولی جیا بندہ کم کردا ہے اسی آندے ہاں کہ ساڈی پسند نے تینوں فائدہ کیویں دیتا ہے میں قربان جاواں کون عمر نے اے پسند ویکھ لو منگ میرے پیغمبر دی پسند آسمان والے خدا دی پھر پوچھیا جبریل دستے صحیح نا جنوں میں رحمان تو منگیا جنوں رحمان نے پسند کیتا فرشتیاں دی نظر اندر شان کی ہے فرشتیاں دی نظر اندر مقام کی ہے فرماندے نے سونیا جڑا شان فرشتیاں دی نظر اندر ہے ایک کڑی بیان کراں دو کڑیاں بیان کراں 100 سال بیان کراں 100 سال تے گزر جائے گا 200 سال بیان کراں 300 سال بیان کراں جنی دیر اس کائنات دی اندر نبی نوح علیہ السلام نے 950 سال واج کیتا ہے اگر 950 سال میں حضرت عمر دا شان بیان کراں 950 سال دا وقت گزر جائے گا پر مقام مکمل پھر بھی نہیں ہوئے گا اتنا شان اتنا حیا آسمان دے فرشتے میرے عمر دا کرن تے جے آج کوئی نہ کرے تے او دی صدا سی اکھاں نال ویکھنے آ لوگ گھوڑیاں نو پوج دی اکھاں نال ویکھنے آ غازی آباد دی علم اگے جھک دی اکھاں نال ویکھنے آ او جن نے ساری زندگی کدے نالی چو گند نہ کڈیا ہوئے 10 محرم والے دن انہوں گلیاں تے نالیاں صاف کر دے ویکھنے آ اصل مین وجہ کی ہے جدو رحمان دے پیغمبر دے پروانیاں نو چھڑ دیتا جامدہ ہے اللہ انہاں نو دنیا چ ذلیل و رسوا کر دیندا ہے اس واسطے زندگی دے موڑ تے گفتگو کرو صحابہ کرام دے حوالے نال بڑا محتاط ہو کے بڑا اس انداز دے نال کہ زبان تو ایسا جملہ نہ نکلے جدے نال میرے نبی دے صحابہ دے بارے گل ہوئے کیونکہ میرے آقا صحیح البخاری اندر ایک حدیث آندی ہے آمینہ دلال علیہ السلام فرماندے نے مفسرین نے تشریح انج کر کے کیتی ہے کہ جڑے دنیا تو چلے گئے جڑے دنیا تو بعد اندر آن والے تے آقا نے ہاتھ بننے نے آکھ دینے اللہ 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 اصحابی اللہم اصحابی انج ہاتھ بن کے نا پوری امت دے سامنے اللہم اصحابی اللہ اللہ وے اللہ دا واسطہ جے میرے صحابہ نو کچھ نہ آکھے آجے اللہ دا واسطہ جے میرے صحابہ تے تنقید نہ کرے آجے اللہ دا واسطہ جے میرے صحابہ نو کچھ نہ آکھے آجے یارو انہا شان اللہ نے عطا کیتے تے آجزی بھی رحمان نے اخیری عطا فرما چھڑیے آجزی اج اللہ سانو عزت دے دوے نا تھوڑی
جی تے ساڈے پیر زمین تے نہیں لگ دے اسی ہیں لٹھے دی ذرا قمیض پا کے لک ذرا تہمت بن کے ساڈے پیر زمین تے نہیں لگ دے اللہ اکبر تے میں قربان جاواں ایسی اللہ نے آجزی عطا فرمائی ہے میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا غلام چکیاں دا کاروبار کر دینے وہ چکیاں بنام دے تے میرے عمر دے کول بھی لے آندہ گیا ہے تے میرے عمر نو بھی خواب آیا ہے کہ میرے عمر نو خواب آیا ہے جو میں ایک پرندہ ایک جانور ککڑی نما جانوارے انجھے ٹھونگے پہ ہمار دائے تے میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ بڑی اللہ نے معرفت عطا فرمائی ہے تے ابو لولو جیڑا حضرت مغیرہ بن شعبہ دا غلام آیا ہے آکھ لگا جیڑیاں سی چکیاں بنانے ایدہ تسی ٹیکس جیڑا زیادہ دین دے ہو ساڑھے کولوں زیادہ لین دے ہو میرے عمر فرمان دے نے کہ چکی سانو بھی ذرا تیار کر کے دینا آندہ میں انجدی چکی بنا کے دوانگا پوری دنیا تے ترتلی مچ جائے گی اے بات کہیے تے چلا جاندہ ہے تے میرے عمر سمجھ جاندے نے ادھر خواب بھی آ جاندہ ہے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو اللہ جاندہ ہے خواب ایک ایسی چیز ہے جدو بندے نو آندہ ہے تے بندہ ذہنی طور تے ہل جاندہ ہے پتہ نہیں کی بننا تے کی نہیں بننا میرے عمر فرمان دے نے اے بندہ منو قتل دی تمکی لا کے چلا گیا ہے اس بندے نے منو قتل دی تمکی لگا دیتی ہے اس بندے نے منو قتل دی تمکی لگائی ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جس وقت بات آکھی کہ منو ہے بندہ قتل دی تمکی لا کے گیا ہے اور میرے کلمہ پن والے مسلمان ویرو میں قربان جاواں ہلے چاند دی دن گزر دینے اے بھائیمان جیڑا ابو لولو فرو دیئے یارو آج بھی ایران دی اندر جا کے ویکھ لو اللہ دی قسم درباران تے چڑھاوے چڑھ دینے کئی لوگ آکھ دینے یار کیوں دربارانو کچھ کہنا ہے میں اس واسطے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو رغبت دلانا دربار ایک کیجے مکے والا دربار ایک کیجے مدینے والا جاؤ سا نبی دے دربار اندر جاؤ سا رحمان دے دربار اندر جیڑا بندہ نفی کرے گا اسلام تو خارج ہو جائے گا دنیا دیاں درباریاں نے کچھ نہیں جے کرنا اللہ دے دربار چایا کرو پیغمبر دے فرمان نو سینے دے نال لایا کرو آج بھی ابو لولو فروزی دا مزار بنے ہیں اوتے نظروں نیاز تے دیگاں پک دیاں نے تے خوشیاں مناہیاں جاندیاں ہیں کہ انہاں نے حضرت عمر نو شہید کیتا ہے آئے نے میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ فجر دی نماز میرے عمر نے پڑھائی ہے فجر دی نماز ٹائم آ کیوں بندہ بےمان ابو لولو جیڑا محراب چ چھپ جاندا ہے میرے عمر دی عادت حالت کی ہوندی سی جدوں صفاں کھڑیاں ہوندیاں میرے عمر صفان دے درمیان اندر آپ چلیا کر دے لوگاں دے پیرانا پیر ملان دے کندے نل کندہ ملان دے لوگاں دیاں صفان درست فرمایا کر دے میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ نے صفان درست فرمائیاں نے آئے نے مسلے تے آکے نماز نیتیو ستو کی والیو میں اللہ جام دے دو تین سال دی اندر تو اڈا تجربہ کر کے ویکھے ہے تسی گلان دے وچو گل کڈ لیندے ہو جویں سیانے آندے نے وال دی بھی کھل اتار لیندے ہو اس قدر گہرائی اندر چلے جاندے ہو میں کہنا وہابی جان اپنے کھاتے چ دیوبندی جان اپنے کھاتے چ بریلوی جائے اپنے کھاتے چ حنفی جائے اپنے کھاتے شیعہ نو اپنا مسلک مبارک ہوئے لیکن منو جویں والدینا لوگ کھل اتار دے کہ انصاف دی گل دسے آجے میرے عمر رضی اللہ تعالیٰ نے ہاتھ اٹھائے نے اللہ اگر کہہ کے ہاتھ بن لینے اللہ دی قسم میں شیعہ کتب دا مطالعہ کیتا ہے میرے عمر نو جیڑا کھنجر وجہ اے ناف والی جگہ دے بالکل نالو دے کھنجر لگ گئے محل حدیث کتابان دیاں سیرت دا مطالعہ کیتا ہے اس ناف دے قریب کھنجر لگ گیا میں اللہ جاندہ دیوبندیاں دیاں کتاباں دا مطالعہ کیتا ہے حنفیاں دیاں کتاباں دا مطالعہ کیتا ہے میرے عمر نو کھنجر وجہ تے قیام دی حالت اندر وجہ ہے نہ رکوع اندر مارے ہیں نہ سجدے اندر مارے ہیں قیام دی حالت اندر کھنجر مارے ہیں میں پہلا عرض کیتا ہے وہابی اپنی جگہ نے حنفی اپنی جگہ نے دیوبندی اپنی جگہ نے شیعہ اپنی جگہ نے اور جویں قبر وچ اپنی کلی جان نے جانا ہے
वहाबियां दा लेवल ला लवे ते फिर भी अपनी कब्रे पैना है, हनफी दा लेवल लाए ते फिर भी अपनी कब्रे पैना है, देवबंदी दा लेवल लाए ते अपनी कब्रे पैना है, शियां दा लेवल लाए ते अपनी कब्रे पैना है। हुण इत्थे इक इंसाफ दी गल दस्सिया जे, हर मकतबा फिक्र दियां किताबां ते मुहद्दिसीन उलमा हज़रात लिखन के मेरे उम्मत नूं नाव दे करीब उन्हां नूं जेड़ा नाव दे करीब खंजर लगा फिर लगा ते क़याम दी हालत अंदर लगा। आप दसिया जे नाव दे थल्ले जां नाव ते हथ बनने सन ते फिर पेड़ दे उत्ते खंजर किवें लगा। जिवें कोई मामूली बात होए ओदी गहराई च जाके आने इत्थों है बंदा गलत लगदा है, इत्थों ठीक लगदा है। जी अगर इस जगह ते बंदे ने हाथ बन्ने होन इत्ते खंजर कोई मार के दिखाए किवें लगदा है। मैं ना चारे मकतबा फिक्र दी कुतब तेरे मेरे सामने एक ऐसी रवायत होए मेरे उम्र दे हाथ जख्मी होए हों, अगर हाथ जख्मी हो गए ने बाजू जख्मी हो गए ने फिर ते मनन च आ गया कि जो मारन लगे ने पहला बाजू ते लगे बाद अंदर पेड़ ते लगे। पूरी मेरे नबी दे सहाबी दी सीरत पढ़ लो, हर मकतबा फिक्र दी पढ़ लवो। अल्लाह जानदा बाजुआं दा जख्मी होण दा जिक्र नहीं आंदा, बस नाफ वाली जगह नीचे वाले हिस्से दा जिक्र आंदा है। फिर इथों पता लगदा है मेरे उम्र ने हाथ बनने सन ते मेरे नबी दी तरह सीने ते बनने सन। हाथ अगर सीने ते होणगे ते यह जगह खाली है, अगर इत्थे हाथ सन ते जेड़ा खंजर है सीने ते लगदा फिर पता लगदा कि इत्थे ने हुण तुहाडा अपना से ने। मैं पहला दसिया भाभी शिया सुन्नी अपनी जगह ने, तुहाडा फिर भी दिल करे हाथ नाव ते बनो। अगर मेरे नबी दे यार नाल प्यार है, मेरे नबी दे उम्मत नाल वफादारियां ने ते हाथ सीने ते आप ही अपनी अकल नाल सोच के कर लो। मसले अपनी जगह ने, जमातां अपनी जगह ने। जिवें ओए सत्तो की वाले वाल नालों खल लांदे हो गल्लां दे अंदर, मसले दी अंदर भी उतार के ते अमल करो नबी दे परवाने दी तरह। मेरे नबी दे परवाना नमाज दी हालत अंदर कंजर लगे ते जमीन ते गिर जाते ने, फिर वो जालम बेईमान निकलन की कोशिश करता है। सियाबा ने ओदे ते चादर सट्टी जख्मी किया, अपने आप नूं खंजर मार के मर जाता है। ते मेरे नबी हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु तो नमाज नहीं पढ़ाई जा रही ते हजरत सुहेल रूमी रज़ी अल्लाह तआला अन्हु जल्दी ना मसल्ले ते आए ने, मसल्ले ते खड़े हुए ने, हल्की नमाज करके जल्दी नाल नमाज नूं मुकम्मल फरमाया है। हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु नूं लैके हजरत उमर नूं घर लैके चले जाते ने। ओए मेरे कलमा पढ़न वाले मुसलमान वीरो, जदों बंदे ते ऐसी कफियत ऐसे हालात ते मामलात आंदे ने, बंदे दी समझ अंदर गल आ जाया कर दिए, बंदे दी समझ अंदर है मामलात आ जाया करदे ने कि मैनूं इंज लगदा कि जिवें हुण मैं दुनिया ते नहीं रहना। मैनूं इंज लगदा वे कि जिवें मेरी जिंदगी दियां हुण आखिरी घड़ियां ने। मैनूं इंज लगदा कि जिवें मैं दुनिया तो टुर जाना है। अल्लाह दी कसम जदों ऐसे हालात हुंदे ने, मावां इंज अपनियां औलादां नूं कोल बैठा लैंदियां, बाप अपने पुत्रां नूं कोल बैठा लैंदे ने, उदों फिर अपनियां औलादां नूं वसीयतां करदे ने, बेटा इंज करी अपनियां भैनां दा ख्याल करी। अल्लाह अकबर। हर दुनिया तो जान वाला अपने प्यारियां नूं समझांदा है, क्योंकि मेरे नाल ज़ाती तौर ते भी यह मामला पेश आया सी। अल्लाह मेरी वालदा दी कब्र ते अपनी रहमत फरमाए। जदों आसार नजर आ गए, हालात सामने आ गए कि इंज लगदा जिवें दुनिया ते नहीं रहना। चंद बातां कीतियां, उन्हां च एक बात दी तरफ जिहड़ी रगबत दिलाई, मेरे ओ पुत्रों मैं दुनिया तो चली जावां ते मेरी कब्र ते जाके दुआ जरूर करनी जे, मेरे मगर जाके दुआ जरूर करे आ जे। अल्लाह दी कसम दे सत्तो की वाले बड़ी औखी कब्र जे, बड़ी मुश्किल कब्र जे। जाया करो अपने मापियां दियां कब्रां ते, जाया करो अपनियां औलादां दी कब्र ते। मेरे उमर रज़ी अल्लाह तआला अन्हु ने इंज अपने सारे अपने अजीज़ो अकारा बैठे ने, मेरे उमर नूं दुध पेश किया जाता है। मेरे उमर ने दुध तनाज़ुल फरमाया है ते जख्म ते दुध जेड़ा बाहर आ जाता है। मेरे उमर समझ जाते ने कि हुण मेरी जिंदगी दियां आखिरी कड़ियां आ गईयां ने,
نے آپ فرماتے نے اے میرے بیٹا عبداللہ جانا حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہ دے ول جانا انہاں نو آ کے جا کے پوچھو اما جی جے تواڈی اجازت ہوے جتھے تواڈے باپ صدیق دے نال جگاوے مینوں وی دو گز دا ٹکڑا دفنان واسطے مل جائے تے نال آکھیا اے میرے پترا اے نہ آکھی کہ امیر المومنین کہہ رہا ہے اے جا کے آکھی امی اے جا کے آکھی اے ماں جی خطاب دا بیٹا عمر کہہ رہا ہے جے تواڈی شفقت ہوے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو آئے نے حضرت امی عائشہ دے کول جدوں آ کے سارا معاملہ دسیا تے اماں جیاں دیاں اکھاں چ آنسو آ جاندے نے آکھدیاں نے بیٹا میں او جگہ اپنے واسطے رکھی سی لیکن میرے تے عمر دی بہت بڑی نیکی ہے میرے تے عمر دی بہت بڑی شفقت ہے میرے ویرو نیکی اگر کرے تے انہوں متبادل انہوں سلا چنگا دیا کرو نیکی کرن والے نو ایویں بلا وجہ رسوا نہ کر دیا کرو ذلیل نہ کر دیا کرو میری ماں نے سبق کی دیتا ہے آندیاں نے جدو پورے زمانے تے لوکاں آکھیا آقا بیویاں اور بڑیاں نے اور کر لو اللہ جامد ہے انسان نو بندہ فیر مار دوے میں کہنا برداشت ہو جامد ہے بندے نو چپیڑ وجے برداشت کر لیندہ ہے بندے نو گھال دیتی جائے برداشت کر لیندہ ہے لیکن جیڑا جھوٹا الزام ہوندہ ہے جیڑی تہمت ہوندی ہے جیڑیاں تہمتاں لگائیاں جاندیاں اللہ جامد ہے بندے کولوں برداشت نہیں ہوندیاں آپ فرماندیاں نے جدو میرے علی نے آکھیا سی آقا بیویاں ہور بڑیاں نے ہور کر لو انہوں چھڑ دے وہ بیویاں بڑیاں نے او دو عمر نے آکھیا سی اللہ تے فیصلہ چھڑو میرے عمر رضی اللہ تعالی عنہ نو اجازتاں مل گئیاں نے تے دن گزر دیاں یکم محرم دا دن آ جاندہ ہے یکم محرم دا دن آیا ہے تے میرے عمر نے نال پہلا اے بھی وصیت فرمائی ہے آپ فرماندے نے میرے پترا جے لے کے جاؤ گے تے دفنان تو پہلے میری میت رکھ کے پھر ماں نو پوچھ لیا جے کتے اے نہ ہوئے کہ منو زندیاں سمجھ کے من گئی ہوئے اگر من گئی تے ٹھیک ہے نہیں تے عام مسلمانہ دے قبرستان اندر دفن کر دے آجے اور ستوں کی والیا ویکھ لے اللہ نے عزت بھی کنی عطا فرمائی ہے تے آئیزی دی بھی انتہائی اللہ نے عطا فرما چھڑی ہے ان میرے ویرو جنازہ اٹھایا ہے تیرے میرے والا شور کی تھے وے کلمہ شہادت ارلن پرلن بڑی سنجیدگی دے نال لے کے نکلے نے تے میرے عمر قوم نے جدوں لے کے میت گئے نے تے میرے عمر دے متعلقہ اجازتاں منگیاں تے ماں جی ہرانے اجازتاں دے چھڑیاں نے ویکھ لے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا میرے عمر دا قصور کی سی میرے عمر نے کدے کسے نہ ظلم نہیں سی کیتا اللہ جاندہ میں تے سیرت دیاں کتاباں دا مطالعہ کیتا ہے اسلام قبول کرن تو پہلا بھی میرے عمر کدے کسے نہ ظلم نہیں سی کیتا میرے عمر نے پہلا بھی کدے کسے نہ زیادتی نہیں سی کیتی میں تے تو تک بڑی شراب تو بھی نفرت کرنے والے سان میرے نبی دے صحابی دی اندر بڑیاں ایسیاں نیکیاں جنیاں اسلام تو پہلے سان اگر آج جام دی بازی دیتی ہے تے رب دے قرآن دی خاطر دیتی ہے جام تو اگر اپنی جان نو قربان کیتا تے پیغمبر دی شریعت سمجھ کے کیتا ہے میرے ویرو میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو ایتھے میں ایک چھوٹا جیا سوال کرنا چاہنا اگر آج اسی نماز نہ پڑھیے اساں کی صحابہ دیاں قربانیاں دا مول پایا ہے اگر روزے نہ رکھیے کی صحابہ دیاں قربانیاں دا مول پایا ہے اسی جھوٹ نہ چھڑیے کی صحابہ دیاں قربانیاں دا مول پایا ہے جھوٹیاں تہمتاں لگائیے کی صحابہ دیاں قربانیاں دا مول پایا ہے اسی مسیتیں نہ بڑھیے کی صحابہ دیاں قربانیاں دا مول پایا ہے پر میں قربان جاواں میرے نبی دے پروانے جاننا پیش کیتیاں نے پر دین تے آنچان دیتی نہیں آم دیتی پھر دنیا تے رب نے وخایا ہے ما بین بیتی منبری علی روضۃ من ریاض الجنہ اساں مر کے جنت چ جانا جا نہیں بات دا فیصلہ ہے پر میرے عمر نو اللہ نے پہلے ہی جنت اندر جگہ عطا فرمائی ہے اللہ تو دعا ہے اللہ سانو
ایسے صحابہ دی طرح ایمان لے آمدی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت یما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔